اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو عمران اسلم وڑا ہے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ جڑے دوست جڑے بھائی ساڈے چینل تے نویں ہو، اپنے چینل نو سبسکرائب کرو، لائک کرو تاکہ تہاڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو جڑیاں نے او پہنچدی رہن۔ دوستو اج تاریخ ہے 20/11 مہینہ 2019۔ دوستو اج آئی صاحب ماشاءاللہ تین جانور لے کے آئے نے، ایک ویڈ سوپی جی فسٹ ٹائم مرے، چار دان دے وچھی ماشاءاللہ ہائی لیول دی، مگر وچھی سو قد بہت ویڑی دا تھان چڈا، تس دیکھ لو تے ٹرتی جائے دی تے پتہ چلے دا کہ واقعی کوئی چیز ہے۔ اگلے گل نصیبہ نہیں دوستو، ماشاءاللہ قد بندے بندے جڈا قد دے ویڑ کو وچھی چنگی سو، مگر اللہ پاک دے سال لمے کر جی تھان پھر چنگا سو، موٹھ موٹھ تھان تھان دا وانڈ چنگے سو۔ تے باقی دوستو اس تو علاوہ دو ہور گاواں نے، ایک ہور فسٹ ٹائم مرے، دو دان دے، ایک سیکنڈ ٹائم مرے، وہ ویڈیو نال لائی وہ بھی تمہیں دکھا دے۔ اے دوستو تین جانوروں کی ویڈیو ہے، تینوں جانور برائے فروخت نے۔ دوستو آئی صاحب کا تھوڑا جا گلا بیٹھے ہے، بول بول کے گلیں کر کر کے اللہ پاک صحت دے نے، انہیں گل بات کی ہے تے ریٹ شیٹ بھی دسے نے۔ مزید دوستو میں تمہیں ان شاء اللہ نال نال دس دینا، کیوں انہوں کی پتا آواز تک نہ پہنچے، مائک بھی نہیں استعمال کرتے۔ دوستو یہ جڑی ویڑ ہے فسٹ ٹائمر، چار دان دے، مگر وچھی ہے، تازی سوئی ہے ماشاء اللہ، اللہ پاک دے سال لمے کرے جی، سودے نصیبہ دے نے۔ تو دوستو یہ جی ڈیمانڈ ہے 3,30,000 روپیہ۔ باقی ایک اور سیکنڈ ٹائمر ہے، ایک اور فسٹ ٹائمر ہے۔ دوستو سیکنڈ ٹائمر جیڑی ہے وہ دوستو ڈیمانڈ 3,20,000 ہے، ایک فسٹ ٹائمر دوستو وہ ڈیمانڈ ہے 2,60,000 روپیہ۔ تینوں جانور نے، کوئی جانور تو دوستو پسند ہوئے سکرین شاٹ لے سکتے ہو، تصویر لے سکتے ہو، ویڈیو کیمران بھائی یا آئی صاحب ہے جانور کی گل کرو، لینا چاہنے یا آنا چاہنے یا ویکنا جیڑی گل بات ہے وہ بعد فون تے ہو جاندی۔ اس تو علاوہ کوئی دوست کوئی بھائی جانا چاہتا ہوئے ڈیرے تے رابطہ کر کے جائے دوستو، کیونکہ جانور کئی مر کھڑے ہوندے نے، کئی مر ویک گئے ہوندے نے، جانور لگدے لگے ہوندے نے رابطے تو بغیر، کئی مر دوست جانے ان بے شک 100 واری جاؤ 100 بسم اللہ جی رستے کھلے نہیں، تہاڈا اپنا گھر ہے، تہاڈا اپنا چینل ہے، تو بعد جا کے ناراضگی کا اظہار نہیں کرنا کہ یار اس جانور واسطے آئے ہیں ویک گئے، کیونکہ رابطہ نہیں۔ اسی دیکھو جہاں بندہ رابطہ کرتا ہے جہاں بیانے دینا وہ پابند ہونے، اس تو علاوہ کسی کے پابند نہیں ہوتے آئی صاحب۔ ماشاء اللہ جی دوستو جانور سارے تمہیں دکھانے واری واری، امید ہے تمہیں جانور پسند بھی آن دے، باقی سوتے دوستو نصیبہ دے نے، ڈسکرپشن بھی نمبر دیتے ہوں نے، سکرین تے بھی نمبر دیتے ہوں نے، باقی کچھ دوست انج بھی ایڈ نے واٹس ایپ ایمو تے، ہائی صاحب نال بھی کال تے رابطہ ہوندا نے، کچھ دوست ان چکر چکر لاندے۔ اے دوستو جیڑی ویڑ ہے دوجن ویڑ ہے، وڈی ویڑ ودے کام نے تے ماشاء اللہ جی سونا جانور ہے، بہت سونا جانور ہے، پھر تھان بڑا سونا، لباس کچی گاں ہے دوستو، دو گاواں سونے والی نے، یہ بھی تقریباً 10-12 دن ہلی کٹ دی سونی چوں۔ تو اس تو علاوہ انہیں کسی نے تصویر چاہیے ہون، ویڈیو چاہیے ہوئی واٹس ایپ سے میسج کر سکتے، عمران بھائی جانور اس گاں کی تصویر ویڈیو بھیجو، میں بھیج دیاں ان شاء اللہ۔ جناب اس ویل نے دوسرا سوا سنیا ماشاء اللہ، نافتا بھی لینی ہے سونے بچوں، باقی آپ کے سامنے نسل بہت اچھی وڈی ویل ہے ماشاء اللہ، تلو بھی وڈی ہے، کچی ہے آفتہ آفتہ۔ جناب یہ فائنل جی معقول جی ڈیمانڈ ہے 3,30,000 روپیہ۔ جناب جناب ساری لوکیشن ہے ضلع سرگودا، سرگودے کا چھوٹا جہا شہر ہے جناب، جاوریاں جاوریاں کے نال ساڈا گاؤں ہے جناب حیات، رابطہ نمبر جناب حاجی محمد اسلم وڑائک 0341-692-3205 0394-99-6390۔ سب دوستوں بھائیوں بچوں میں گزارش ہے کہ ساڈا مویشی منڈی چینل ضرور لائک کریا کرو، ہر وقت تمہیں نئے تو نئے اچھے تو تجربہ ڈنگر دیکھنے واسطے خریدنے واسطے ملے گا۔ بہت شکریہ جی، السلام علیکم۔ Thank you.
जनाब पहले मोह च दुंदी है तकरीबन 10-12 दिन लगी आई सोने की माशाल्लाह बैर बहुत अच्छी है, नस्ल भी बहुत अच्छी है, थन बहुत अच्छा है। अगले नसीब ने जनाब तो मुँह च दुंदी है जनाब, जनाब जी छोटी जी डिमांड है फाइनल जी 2,60,000 रुपया जी। जनाब साडा राबता नंबर है जनाब, लोकेशन है जिला सरगोधा, सरगोधा छोटा जहा शहर है जनाब जावरियाँ, जावरियाँ के नाल साडा गाँव है जनाब हयातपुर। राबता नंबर है जनाब हाजी मोहम्मद असलम बलायक 03-41-692-3205 03-399-6690। सब दोस्तों भाइयों बच्चों को गुजारिश है कि साडा मवेशी मंडी चैनल जरूर लाइक कराया करो, हर वक्त तुम नए तो नए अच्छे तो अच्छा जानवर देखने वास्ते खरीदने वास्ते मिलेगा। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम जनाब, माशाल्लाह पहले बैठ है मुँह चौगी है मगर बच्छी सो आज सोई है, डंगर अच्छा है अगले नसीब ने मुँह चौगी बाड़ है पहले ने। जनाब ये छोटी जी डिमांड है वैट की 3,30,000 रुपया जी। जनाब साड़ी लोकेशन है जिला सरगोधा, सरगोधे का छोटा जहा शहर है जनाब जावरियाँ, जावरियाँ के नाल साडा गाँव है जनाब हयातपुर। राबता नंबर है जनाब हाजी मोहम्मद असलम बलैक 03-41-692-3205 03-399-6690। सब दोस्तों ने भाइयों ने बच्चों ने गुजारिश है कि साडा मवेशी मंडी चैनल जरूर लाइक कराया करो, हर वक्त तुहानू नए तो नया अच्छे तो अच्छा जानवर देखने वास्ते खरीदने वास्ते मिलेगा। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम।